پاک پڑھ لیجیے اللہم صلی علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد مبارک وسلم علیہ سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی گل بات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی گل بات سناوا دل ٹھر دے محبوب خلق تے خالق دا محبوب خلق تے خالق دا او دینات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی اے عبداللہ دا جانی ہے اے عبداللہ دا جانی ہے اے سب دنیا دیوانی ہے اے عبداللہ دا جانی ہے اے سب دنیا دیوانی ہے اے سب دنیا دیوانی ہے جد ستی کے جگہ تیرون کہل جد ستی کے جگہ تیرون کہل برکات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی او دیان تیرو دے ہس پہل او دیان تیرو دے ہس پہل مدتا تو جیڑے وسے پہل او دیان تیرو دے ہس پہل مدتا تو جیڑے وسے پہل مدتا تو جیڑے وسے پہل کتنا حافظ دین شریعت نو کتنا حافظ دین شریعت نو آیات سناوا دل ٹھر دے محبوب خلق تے خالق دا محبوب خلق تے خالق دا دینات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی اور بہت پیاری بات کر رہے ہیں آج کو توجہ کرنا جد حکمت شجر میں چلے دے جد حکمت شجر میں چلے دے نالکن کر کلمہ پڑھ دے جد حکمت شجر میں چلے دے نالکن کر کلمہ پڑھ دے نالکن کر کلمہ پڑھ دے آویک کمال نبوت دے آویک کمال نبوت دے مجزات سناوا دل ٹھر دے آویک کمال نبوت دے آویک کمال نبوت دے مجزات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی اور آخری شعر پیش کرتے ہیں توجہ کرنا جتھے پڑھیں درود سلام ملک بن بن کے قطارہ شام سحر جتھے پڑھیں درود سلام ملک بن بن کے قطارہ شام سحر روزائے اقدس تیرا حامت دی روزائے اقدس تیرا حامت دی برسات سناوا دل ٹھر دے محبوب خلق تے خالق دا دینات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی سرکار محمد عربی دی گل بات سناوا دل ٹھر دے سرکار محمد عربی دی